السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال نیں سب دوستاں ویراں دا؟ حاضر آں تہاڈا ویر ارسلان تہاڈے واسطے اج دے اک نویں وی لاگ لے کے۔ تے اج نا جدوں ہن شام نوں میں پہنچیا ایتھے تے بھائی میرے نے باہر ای بنھے ہوئے سی ڈاگز، تے میں چھڈنے سیگے، اج وی لاگ وی بنانا سیگا، کیونکہ شام نوں روٹین بنائی اے، تھوڑی دیر نا ایہناں نوں کھلا چھڈی دا آ تاکہ نس بھج لین بکروال تے افغان کوچی جیہڑا ہیگا وا۔ اس دے نال ایہدی ذرا ہاضمہ ہوضمہ فٹ ہو جائے گا، ٹھیک اے۔ اور دوسری گل ایہہ آ کہ اپنا ایہناں دی ہائٹ شائٹ تے وی بڑا اثر پئے گا۔ اوہ ہن بول رہیا وا، ایہناں نوں کھولدے آں، بلے نوں نہیں کھولنا، بلے نال کھولاں گے تنگ کرے گا، ویڈیو بنان چ وی پرابلم ہوئے گی، ٹھیک اے۔ ایتھے باہر گائیاں والے کلے لگے سی سردیاں والے، اوہدے نال ای بنھے ہوئے آ۔ بلے، بلیا، بلے۔ بلا کہندا مینوں وی لے جا۔ بلے نوں میں لے تے جاواں، بلے نے مگر تنگ بہت کرنا ہیگا۔ چلو کوشش کردے آں، پہلے ایہناں نوں کھولدے آں ون بائی ون، ٹھیک اے۔ پہلے اوہناں توں شروع کردے آں جی۔ ایہہ نے بھرا ترے تے ویسے سیگے، پیشاب شوب کروا کے بنھے، باہر لے کے آئے۔ بکروال میل اپنا راک۔ رک، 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 نیچے، بری بات۔ راک کھلیا، سدھا بلے دے دوالے، سدھا بلے نوں چھوڑو گا، کدی اتے چڑھو گا، کدی ایہدے تھلے آؤ گا۔ بلا فیر اگوں نوں غصہ کرے گا۔ ہٹ جا۔ ویکھیا، مینوں پتا سی میں ایہی کرتوت ای کرنی اے۔ آپاں اندر ایہنوں کھول لئیے۔ شدائی ہو جانا ایہنے ہن، شدائی، شدائی۔ اوئے، رک، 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 رک۔ سنگلی نہ پھسا لئیں کتے بیوقوف۔ ایدھر آ۔ راک۔ دونے اندر نس گئے۔ راک، آ جا، آ جا، آ جا، آ جا۔ کوبرا۔ اک تے آ گیا جی، دوسرا وی آ ای جائے گا آواز سن۔ کوبرا۔ ہو گیا، ہو گیا، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ چل، چل، شاباش، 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 شاباش۔ شاباش۔ چل، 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 ایدھر، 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 ایدھر۔ کچھ نہیں کہندے نیانے نوں، کچھ نہیں کہندے، کچھ نہیں کہندے۔ ایدھر آ جا، ایدھر آ جا۔ رک۔ اسیں ایدھر ای جانا، اسیں بچیاں ول جانا ای نہیں ہیگا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ویکھیو ہن دوڑاں۔ ایدھر، ایدھر، ایدھر۔ Good boy, good boy. راک۔ آ جا، آ جا، آ جا، آ جا، راک، راک، آ جا۔ آ جا۔ کوبرا۔ Hey Cobra, good boy. Good boy, good boy. نا ہاں پیر تھلے۔ ویکھو ماشاءاللہ مستیاں ایہناں دیاں ہن۔ ہن اک دوسرے نال کھیڈن گے۔ Good boy. ٹھیک اے۔ Good boy. اوئے جنگ نہیں، جنگ نہیں، جنگ نہیں۔ لڑنا نہیں۔ ہٹ جا۔ جے ایہہ معاملہ ہوندا تے فیر میں بلا نہ کھولیا ہوندا فیر۔ بچے دیکھ کے لڑن آ گئی توں۔ چلو واپس۔ ہٹ جا۔ واپس آ۔ چلو، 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 پچھے، پچھے۔ رک، واپس آ۔ ایدھر آ جا، کوبرا، آ جا۔ آ جا، آپاں اپنا ای کھیڈیے۔ آ جاؤ۔ آ جا، آ جا، آ جا، آ جا، گڈ بوائے۔ چل، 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 شاباش، شاباش، شاباش۔ اوہ وی آ جائے گا آپے، تیرے نال دا وی آ جائے گا ہن۔ Good boy, good boy, Rock, good boy. Good boy, come on. Come boy, come, come, come. Hey, Cobra. Good boy, Cobra, good boy. Hey, Cobra, good boy. Comment کر کے دسنا جی اج دا وی لاگ کیسا لگا جی، ٹھیک اے۔ ماشاءاللہ دوویں اپنے زبردست گارڈ ڈاگ نیں، کھیلدے وی آ تے لڑدے وی آ۔ نو، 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 بری بات، بری بات، لڑنا نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کمنٹس کرنا جے، ٹھیک اے۔ کوئی برائی نہیں ہیگی ڈاگز دی ویڈیوز تے کمنٹ کرنا، ٹھیک اے۔ ایہہ میں قاری صاحب کول کنفرم کیتا، ہر اوہ چیز جیہڑی تہانوں خوبصورت لگدی اے، تسی اوہنوں ویکھ کے کمنٹس کر سکدے او، اپنا ماشاءاللہ کہہ سکدے او، ایہناں تے کوئی روک تھام نہیں ہوندی۔ کئیاں بندیاں نوں مرچ آؤندی آ کہ ارسلان بھائی یار ڈاگز کی ویڈیو پہ ڈاگز کو دیکھ کے ماشاءاللہ نہیں کہتے۔ ہر اوہ چیز جیہڑی رب نے بنائی اے، کوئی نظر ہر شے نوں لگدی اے، ایہناں نوں وی لگ جاندی اے۔ اس کر کے ماشاءاللہ لازمی کمنٹ کریو تاکہ ایسے طرح پھلدے پھلدے رہن اور تہاڈا ویر تہاڈے واسطے وی لاگ لے کے حاضر ہوندا رہوے۔ انشاءاللہ کوشش ڈیلی اک نواں وی لاگ بناواں گے تے اک وی لاگ بلے تے وی بناواں گا اج۔ ایہناں نوں بند کرن توں بعد بلا کھول کے دیکھنا اج فرسٹ ٹائم کی کردا جناب، کی ری ایکشن آندا اوہدا۔ مینوں ڈر وی اے کہ نس ای نہ جاوے کتے۔ بہرحال ایہہ اے کہ امید اے نہیں آندا۔ آہ میرا شیر راک، گڈ بوائے، آ جا، گڈ بوائے راک۔ ماشاءاللہ سمجھدار۔ حالانکہ کوبرا پہلے ساڈی آواز تے نہیں سی آندا ہیگا، اوہ دور دور رہندا سیگا۔ تے راک تے بڑا گڈ بوائے۔ ہے گڈ بوائے، بےعزتی نہ کرا، ویڈیو چ ایدھر آ۔ گڈ بوائے، گڈ بوائے۔ راک، آ جا، آ جا، آ جا، کوبرا۔ راک، کی لبھ گیا تینوں ایتھے؟ Good boy cobra. جو بھی آئے گا اس کو آج دو بوٹیاں ایکسٹرا ملیں گی۔ جلدی آ جاؤ، جلدی آ جاؤ، دو بوٹیاں ایکسٹرا۔ او تیری اوئے، توں نکل گیا، توں لگدا لالچی نہیں۔ راک۔ اے بوائے۔ اچھا، اچھا، اچھا۔ میں تھک گیا، ایہہ نہیں تھکے۔ سوکھا تے نہیں نا ہیگا نسنا بھجنا، بھج بھج کے ویڈیو وی بنانا نال۔ ایدھر آ، کی لبھ گیا سی تینوں؟ ایدھر آ، گڈ بوائے، ایدھر آ۔ کی گل اے، ناراض ہو گیا؟ اے راک، راک، ایدھر آ۔ کی گل اے، ناراض ہو گیا لگدا، رسیا رسیا لگدا۔ سویرے تے بڑیاں چھالاں مار رہیا سی، پر ایدھر آ۔ چل آ میرا شیر، آ جا، آ جا، آ جا، آ جا۔ اوہ آ گیا، ڈاگز آ گئے۔ لو جی، کچھ نظر اک کیمرہ آپاں ماردے آں آوارہ ڈاگز دے اپر وی۔ ایہہ وی ہے کوئی نا ایسے نسل دی ٹائپ دی فیمیل آ، بہرحال ایہہ کہ ایتھے راکھی بڑی کردی آ گلی دے وچ، ایتھے گھمدی رہندی ساری رات ای ایہہ۔ ٹھیک اے، ایہہ بیٹھی جے۔ کوبرا، گڈ بوائے۔ کوبرا، شابا۔ بس۔ اگے نہ جائیں بہتا۔ راک، راک، واپس آ۔ اوہ حویلی چلا سی۔ آ جا، واپس آ۔ آیا جے میرا شیر، ماشاءاللہ۔ آ جا، آ جا، واپس آ۔ تینوں کیہنے کہیا واپس جان دا؟ ایدھر آ، ایدھر آ۔ آ گیا ماشاءاللہ۔ چلا سیگا واپس۔ ایہنے کہیا لگدا کھیڈ ختم ہو گئی۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ گڈ بوائے، گڈ بوائے، پکڑ لے، پکڑ لے اسے، پکڑ لے، پکڑ لے اسے۔ Good boy rock, good boy. ایسے طرح ایہناں نے ذرا کھیڈنا کھیڈنا نا، اک تاں دل نوں سکون بڑا آؤندا دیکھ کے، ٹھیک اے، کہ ماشاءاللہ یار اسیں محنت کر رہے آں اور اللہ دا شکر آ کہ اللہ ایہناں نوں تندرستی دیوے، ٹھیک اے۔ ساڈے سامنے جو کھیڈدے کھوڈدے آ، اک شوقین بندے دا ایہناں دل نوں تسلی ہو جاندی اے، نالے جھٹ اپنا ٹائم اچھا گزر جاندا ہیگا۔ تے کچھ تہاڈے نال ویڈیو بنا کے شیئر کر لئی دیاں ہیگیاں نیں، ایہی مزہ ہیگا وا، ایہنوں زندگی کہندے آ۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ کہندا شوق پورے کرو، زندگی تے اک دن آپے ای پوری ہو جانی اے۔ شوق سیگا ماشاءاللہ افغان کچی رکھن دا۔ ارشاد بھائی دا شکریہ جناب، جنہاں نے سانوں ایہہ دتا، لیا کے دتا سانوں اینی دوروں۔ تے بکروال جناب آپاں ایہہ لیا راولاکوٹ توں، ٹھیک اے، مہر بھائی دے کولوں۔ تے امید اے جے مہر بھائی وی ایہدا وی لاگ ویکھدے ہون گے، دل خوش ہوندا ہیگا کہ یار ارسلان بھائی دے کول گیا جناب، ٹھیک اے۔ ایہہ ہن ایہہ چیز جیہڑی اے نا، یقین کرو ایہدا ای مزہ جے۔ میں اوہ کہنا کہ جیہڑا جانور اپنے آپ نس بھج لیندا نا، دوڑ لیا، جداں ویکھو ہن کدی اودھر نوں جا رہے، کدی ایدھر نوں جا رہے آ، ٹھیک اے۔ حالانکہ ایس ٹائم ہوندا کوئی نہیں، اج بھائی ایتھے چھترے چرا رہے، اوہناں نال بچے نیں، تے ادروائز ایس ٹائم ہوندا کوئی نہیں ایتھے، کیونکہ اک سائیڈ تے ہیگے نا آبادی توں، تے اوہ میں ہن چھڈنے شروع کیتے آ۔ پہلے ڈر سی آبادی دی طرف نہ چل جان، مگر اوہ اوتھوں کچی توں ڈر کے اوہناں توں واپس آ جاندے دوویں۔ تے تیسری گل تہانوں ایہناں دی ایہہ دساں کہ جناب دوویں ماشاءاللہ نڈر بریڈاں نیں، میں کہندا مزیدار بریڈاں وا۔ جیہڑا وی کوئی دوست ایہناں دا شوق کرے گا نا، میں دینے نہیں ہیگے، ٹھیک اے، میں سیل نہیں کرنے، میں اپنے ذاتی شوق واسطے رکھے آ۔ ویسے تہانوں دس رہیا کہ جیہڑا وی دوست اس بریڈ دا شوق کرے گا نا، یقین کرو مزہ آ جائے گا۔ جیندا مقصد ہوئے گا صرف رکھوالی کرانا، ٹھیک اے، جیندا مقصد ہوئے گا ڈیرے دا، گھر دی رکھوالی کرانا مقصد ہوئے گا نا، تے شوق تے شوق دے اک ہٹ کے علیحدہ گل اے نا۔ یعنی شوق ہونا نہ ہونا، ایہنوں اک پاسے کر دیو۔ جیندا مقصد اے کہ یار میں اک رکھوالی کرانا چاہنا واں کہ میرے گھر کوئی نہ ہووے، ٹھیک اے، یا میرے ڈیرے تے بندہ کوئی نہ ہووے تے میں ایہنوں کھلا چھڈ کے آ جاواں، میں کہندا بے فکر ہو کے بریڈاں رکھ لوو، کیونکہ کوئی سنیاں سنائیاں گلاں نہیں۔ ہالے ماشاءاللہ بچے نیں، اندر بنھے ہون یا کھلے ہون، کوئی بندہ وی غیر آوے نا، سب توں پہلے شروع ہو جاندے دوویں بولنے۔ حالانکہ چھوٹے آ، دیکھ لو۔ میں کہندا کہ اللہ ایہناں دی زندگی کرے، انشاءاللہ جدوں جوان ہون گے تے واقعی بندہ جیہڑا ذہنی طور تے بندہ ہوندا نا کہ یار رکھوالی واسطے جانور اوتھے کوئی نہیں ہیگا، ایہہ اوہ، بندہ ایہناں نوں کھول دیوے نا، ہونی تے اوہ جو حکم اللہ دا، ٹھیک اے، ربوں نہ ہری ہووے تے کچھ وی نہیں ہوندا ہیگا۔ بہرحال بڑیاں اچھیاں گارڈ ڈاگ نیں، اچھیاں بریڈاں نیں سیکیورٹی دے لحاظ دے نال۔ تے پچھلے اک دن میں رات دی سیکیورٹی دا کمنٹس لایا سیگا تے اک لڑکے نے اپنا کہیا، تھلے کمنٹ کیتا جی، ایہہ کراس بریڈ آ تے ایسے آ ویسے آ، یکسائی ہوتا ہے، یکسائی پیور لے کے آؤ۔ بکروال دے وچ دو چیزاں ہوندیاں نیں، اک بکروال، اک لداخی۔ لداخی جیہڑا لداخ والی سائیڈ دا، جیہڑے چھوٹے قد دے بکروال ہوندے نیں، جیہڑے پک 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 کردے آ، بو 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 بو، اک ساہ چ بولدے نیں۔ ایہناں دوناں دے وچ اک ڈفرنس جیہڑا مین چیز ہیگی اے، میں خود وی بکروال لائیو جا کے وی ویکھے نیں اوہ، ٹھیک آ، اوہناں دے وچ دلیری گھٹ آ، اوہ صرف بولدے ای آ، پک پک پک، بو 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 کردے آ۔ وقاص بھائی دے کول میں گیا، اوتھے ویڈیو بنائی، تسیں میرے چینل تے کسے دوست ویر نے پہلے ویکھی وی ہوئے گی۔ اوہنے کی کیتا جی، اوہ مینوں ویکھ کے کتی بولدی رہی، بو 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 لگی رہی۔ میں اوہدے سر تے پہنچ گیا، اوہ مینوں کہندا، "بندیاں کی کھانی آ؟" میں کھانا تے مینوں کھانا نا، ہتھ میرا پٹنا، ٹیکے میں لوانے آ۔ میں کہیا، "جے اوتھے بند درخت نا، جے کھول لواں تے میری آ۔" اوہنے کہیا، "جی نہیں جی، ایداں نہیں۔" میں اوہدے سر تے پہنچیا تے اوہ پچھے ہٹ گئی۔ بکروال بڑے ودھ توں ودھ اچھے گارڈ ڈاگ وی نیں، مگر جیہڑا اوریجنل بکروال آ نا، ایہہ زیادہ اگریسو آ، کمپیریزن کریے لداخی دے نال۔ لداخی چھوٹے قد دے ہوندے آ، جس طرح کہ لا لو تسیں ہن اپنا اوتھے کتی پھردی سی کالی، اینی کو ہائٹ ہو گئی اوہناں دی، ٹھیک آ۔ اور اوہ اک ساہ چ بولدے آ، یعنی اوہ ہن بولنا شروع ہون نا مغرب ٹائم تے سویرے فجر ٹائم تک بھونکدے رہندے آ، مگر اس چیز دا مزہ نہیں ہیگا۔ اک ساہ ایہہ وی ماردا وا، مگر اک ساہ دے وچ 10-20 بھونکاں مار کے ہٹ جاندا اے۔ ایہہ اوہدے ہر بو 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 لگا نہیں رہندا ہیگا، ٹھیک اے۔ تے ایہہ فرق ہیگا وا۔ ایہہ نالے اس ٹائپ the blood line آ، جیہڑے وڈی ہائٹ دے کتے جیہڑے انڈیا دے وچ جنہاں نوں گدی کہیا جاندا نا، ایہہ اس ٹائپ the, اس blood line the, old blood line دا بکروال ہیگا، ٹھیک اے۔ چھوٹے قد والے نہیں ہیگے۔ تے مینوں وی ایہی پسند آ، جیہڑے وڈے ہائٹ والے میل آ، ہڈ پیر چنگے، سر کھوپر جنہاں چنگے ہون، اور ایہہ دلیر زیادہ نیں اوہناں نالوں۔ تے جے میری کوئی گل غلط ہووے تے کوئی دوست ساڈے کشمیر والی سائیڈ دا یا کوئی بکروال دا جیہڑا شوقین ہووے، اوہ کمنٹس کر کے دس سکدا کہ ارسلان بھائی، تسیں ایہہ پوائنٹ غلط کیتا وا۔ کہنا تے سمجھانا ہور چیز ہوندی اے، تنقید کرنا ہور چیز ہوندی اے، ٹھیک اے۔ گلاں چ تسیں ساڈے فیصل آبادیاں نالوں ودھ نہیں کر سکدے ہیگے۔ کمنٹس کرنا تے ایہہ کرنا نہیں، ایہہ گلاں نہیں کھاندیاں چنگیاں بندیاں نوں وارے کہ یار تسیں کمنٹ کرو، نیگیٹو کرو۔ جیہڑی گل ہوندی اے سمجھانا یا کہنا کہ ارسلان بھائی ایسا کر لیں یار، یہ چیز آپ نے غلط کی ہے، یہ چیز ایسے نہیں تھی، بکروال بریڈ کے متعلق آپ کا علم تھوڑا کم ہے۔ میں تہانوں کتابی گلاں یا فیر انٹرنیٹ دیاں گلاں نہیں شیئر کرنا چاہندا۔ میں چاہندا کہ تہاڈے نال جیہڑی وی لاگنگ میری ہووے، اوہدے وچ میرا جیہڑا ذاتی ایکسپیرینس ہو گیا نا، اوہ میں تہاڈے نال شیئر کراں گا۔ یار، کیسی بریڈز آ، کی ایہدے وچ پرابلم آندی اے رکھن دے وچ، ٹھیک آ۔ آہ ویکھو، ہن ماشاءاللہ کھیڈ رہے نیں، اوہناں دی پوچھ پھڑی ہوئی اے، اگے اگے لا کے نس رہیا، کھیل رہے نیں۔ تے کی ایہدے وچ پرابلم آندی آ، بیماری کیہڑی آندی آ؟ بیماری ایہناں وچ تہانوں دسدا جاواں، دوواں نوں پاروو دا اٹیک ہویا، ٹھیک آ۔ افغان کوچی نوں وی ہویا، ایہنوں وی ہویا۔ جیہڑیاں بریڈاں تہاڈے ریجن تے کہہ لو سکدے آں اسیں، اپنا ضلع کہہ لو، علاقہ کہہ لو، ٹھیک اے، ریجن we ہو جاندا آ۔ تسیں جیہڑیاں تہاڈے علاقے توں باہر دی نسل اے نا، جس طرح اسیں ہن پاکستان چ رہنے آں، پنجاب چ رہنے آں، اسیں پنجابی آں، تے ساڈے علاقے دے وچ گلٹیر، بولی، ایہہ بڑے اچھے طریقے نال ایڈجسٹ کردے نیں۔ کشمیر دے علاقیاں جا کے ایہہ اوتھے جا کے پریشان ہو جاندے آ۔ اوہدی اک وجہ ایہہ کی اے کہ اوتھے سردی زیادہ ہوندی، ایہناں دے اپر کوٹ نہیں ہوندا ہیگا، اس کر کے we problem بندی ہیگی۔ بہرحال، ساڈے ایتھے جیہڑی مینوں موج ہیگی آ کہ ساڈے ایتھے گرمی وی پیندی آ، سردی وی پیندی، مگر گرمی تن کڈھ دیندی آ۔ ہن ایہہ چیز، ایہناں دوناں نوں پاروو دا اٹیک ہویا۔ پاروو کی ہوندا وا، اوہدے تے وی اک ویڈیو بناواں گے۔ کوشش کراں گے کہ میں ہیپی پاز کلینک تے وزٹ کراں، ڈاکٹر عمر صاحب نال تہاڈی ملاقات کرواواں۔ اج کل بہت زیادہ ڈاگز بیمار ہو رہے، لوک واٹس ایپ تے میرے نال بڑا رابطہ کر رہے، ارسلان بھائی ایہنوں کی دئیے، کی دئیے۔ دیکھو، گل ایہہ ہوندی اے کہ ٹریٹمنٹ دسنا ہور چیز ہوندا، ٹریٹمنٹ کرنا ہور چیز ہوندا وا۔ تسیں ٹریٹمنٹ کر نہیں سکدے، تہانوں ایہناں بارے معلومات نہیں ہیگی، بجائے میرے کول یا فیس بک تے یا واٹس ایپ گروپاں چ چسکے لین نالوں تسیں سب توں پہلے اپنے پیٹ نوں چکو اور فوری کسے اچھے ڈاکٹر دے کول لے جاؤ، تاکہ ماڑا چنگا جنا وی اوہدی ذہن سمجھ چ آندا ہوئے گا، انشاءاللہ تعالیٰ اپنے دی بہتر توں بہتر ہی کرے گا۔ باقی جو رب دی ذات نوں منظور ہویا اوہی ہونا، ٹھیک اے۔ بجائے تسیں انتظار کرن دے، ٹھیک اے۔ اج کل بہت زیادہ پاروو دا مسئلہ وا، جانور بیمار ہو رہے آ، الٹیاں کر رہے آ، موشن کر رہے آ، وڈے کتے بڑے ضائع ہو رہے آ۔ ایہہ فیس بک تے وی ویکھیا، واٹس ایپ گروپاں چ وی دیکھیا، بڑے بڑے اچھے لوکاں دے جیہڑے ڈاگز نیں۔ فیر اس توں علاوہ ہیٹ سٹروک دا، جس طرح اک دفعہ ویڈیو چ میں پہلے وی ذکر کیتا سی، ایتکی بڑے چانس سنے آ، کیونکہ اچانک موسم چینج ہویا نا، جس طرح کہ راک بیمار ہو گیا۔ ایہہ راولاکوٹ توں آیا سی، اینی کو ایج دا سیگا، اینی ہائٹ دا سیگا۔ تے جیہڑی ایلسا سیگی، ایلسا میں چھوٹی پالی سی۔ جیہڑا اک چھوٹا بچہ 15-20 دن، مہینے دا تسیں اپنے علاقے چ رکھ کے پال لینا، مدر فیڈ توں علاوہ اوہنے کوئی ددھ نہ پیتا ہووے، صرف تہاڈے گھر جاوے تے تہاڈے گھر جا کے ددھ پیوے اور تہاڈے گھر جا کے اوہ پانی پیوے، اوہدے نال دی گل، اوہدے نال دی ریس کوئی نہیں ہیگی، ٹھیک اے۔ تے ایہہ جیہڑیاں چیزاں نیں، وڈا کتا لے آنا، اوہ وی بیمار ہو جاندا وا، ٹھیک اے۔ تے ایہہ وی تہانوں دساں گا کہ وڈا کتا کیوں بیمار ہوندا، نیکسٹ ویڈیو دساں گا، کیونکہ ہن ویڈیو بہت زیادہ لمبی ہو رہی ہیگی اے۔ ساڈی ویڈیو نالجیبل ہوئے گی، ساڈا وی لاگ دا تہانوں فائدہ ہوئے گا، شوق کراواں گے، اچھا کراواں گے۔ ایہہ یقین کرو، زندگی دے 23، 24، 25 سال جیہڑے نیں نا، گال دتے کتیاں دے پچھے ہی، ٹھیک اے۔ ٹائم نہیں ملدا وی لاگ بناؤن دا، مگر میری ویڈیو تہانوں فائدہ ہوئے گا، نہ کہ صرف چسکیاں والی ویڈیو نہیں ہوئے گی کہ یار صرف ایسے طرح ہے، یہ ویسے طرح ہے، فلاں کرنے لگے ہیں تو فلاں کرنے لگے ہیں، ایہہ نہیں۔ نال تھوڑا تہانوں شیئر وی کراں گا بریڈاں دے متعلق وی، اور کی کی پرابلم فیس ہوندے نیں، تاکہ تسیں ویڈیو ساڈی ویکھ کے امپریس ہوندے ہو، تسیں جاندے ہو کہ یار ارسلان بھائی نے فلانی شے رکھی اے، میں وی رکھاں، فلانے بندے نے فلانی چیز رکھی اے، میں وی رکھاں۔ کی پرابلم فیس کرنے پیندے آ، کی کجھ کرنا پیندا وا، کی پاؤنا پیندا وا، کس طرح تیار کرنے آ، نالو نال تہاڈے نال شیئر وی کردے جاواں گے۔ جتھے کوئی ساڈی غلطی ہوئی، اوہدے واسطے اسیں ایڈوانس معذرت کردے آں۔ اجازت دیو، اپنے ویر نوں دعاواں چ یاد رکھیو۔ امید کراں گے اج دا وی لاگ اچھا لگا ہوئے گا۔ جاندے واری اک واری میرے کوبرا دا دیدار کر لو۔ کوبرا، ٹھیک اے، ایہہ میرے بھرا نے بڑے لاڈاں نال رکھیا جناب، ٹھیک اے۔ ایہہ میرا بھائی کہندا ایہہ اصل بکروال توں پہلے دا نا، کہندا میرا شہزادہ وا، کوئی وی نہ بولے، سب توں پہلے ایہہ بولدا سیگا۔ تے ہن دوویں رل کے ماشاءاللہ بولدے آ۔ تے اک اک ہوندا، سیانے کہندے دو 11 ہوندے آ۔ زندگی ہووے تہاڈی وی تے ساڈی وی، انشاءاللہ تعالیٰ دوویں پل جان، شوق دا وی مزہ آئے گا تے رکھوالی دا وی مزہ آئے گا۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ فیر کوئی غلطی ہوئی تے ایڈوانس معذرت۔ اللہ حافظ۔